فرمایا جے تے عمر چنگی نیت نہ لا رہا ہے تے بسم اللہ تے جے کوئی اور نیت نہ لایا تے او دی تلوار کھو کے او دی تون نہ اڑاواں تے مینوں بھی عبد المطلب دا فرزند نہ کہنا۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا چاچا تو نہیں جاندا میں جاننا کا دے واسطے ارے دروازہ کھول دیو۔ سبحان اللہ۔ حضرت عمر اندر آئے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ جدو مسلمان ہوئے نا صحابہ نے مبارک دیتی پہلے تو لایا نعرہ ایڈے زور دی تکبیر دا نعرہ لایا کہ مکے دیاں پہاڑیاں بھی گونج اٹھیاں۔ مبارک کاکا مبارک عمر مسلمان ہو گئے۔ صحابہ ایک دوجے نو جفیاں پا کے مبارکاں دے رہے نے مبارک مبارک بھئی عمر بھی مسلمان ہو گئے۔ میرے دوستو بزرگوں توجہ فرمانا ادھروں صحابہ مبارکاں دے رہے نے نبی پاک علیہ السلام نو بھی ایک دوجے نو بھی مبارکاں دے رہے نے ادھروں اللہ دا فرشتہ جبریل آ گیا۔ ابن ماجہ شریف پہ پڑھنا لما اسلم عمر نزل جبریل فقال یا محمد لقد استبشر اہل السماء باسلام عمر۔ جس ویلے حضرت عمر مسلمان ہوئے حضرت جبریل بھی آئے آکے عرض کیتا یا رسول اللہ اج عمر زمین تے مسلمان ہوئے نے عمر دے مسلمان ہون دی وجہ دے نال آسمانہ تے اللہ دے فرشتے بھی جشن منا رہے نے۔ سبحان اللہ۔ تے آقا میں انہاں دا نمائندہ بن کے تو انہوں مبارک بات دین واسطے آیا۔ میں گل پوچھنا چاہنا ایک حضرت عمر مسلمان ہوئے انہاں دے مسلمان ہون دے موقع تے زمین تے صحابہ بھی خوشی منائی آسمانہ تے اللہ دے فرشتیاں بھی جشن منایا۔ گل صحیح ہے نا کہ نہیں؟ صحیح ہے۔ آسمان تے فرشتیاں جشن کادا منایا؟ ایک عمر مسلمان ہوئے نا۔ جس وقت ایک عمر مسلمان ہون اونا دے مسلمان ہون دی خوشی دی اندر آسمانہ دے فرشتے جشن منا دینے تے یارو جس تاریخ نو او سونا آیا جن نے ساری دنیا دے مسلمانہ نو کلمہ پڑھا کے ایمان دی دولت دیتی ہے اس تاریخ نو جے اے غلام جشن منان تے اے بھی اللہ دے فرشتیاں دی سنت ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی، غلام ہیں غلام ہیں غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ۔ مارل خدا کی رضا چاہتے ہیں دو عالم۔ اے گل سن کے توڑا بھی رانجہ راضی ہو رہا ہے کہ نہیں؟ خوش ہو رہے ہو نا؟ لو جڑا جڑا اپنے آقا دی شان سن کے خوش ہو رہے نا میرے نال مست ہو کے اج پڑھ دے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمدی خدا چاہتا ہے رضائے محمدی خدا چاہتا ہے رضائے محمدی۔ حضرت عمر دا اس تے پھر ایمان پتہ کڈا پکا ہو گیا۔ سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام صحابہ نو ایک واری نال لے کے تبوک تشریف لے گئے۔ سبحان اللہ۔ تے اے غزوہ تبوک سخت گرمیاں چھ تے قید دا زمانہ یعنی ایڈا ڈاڈا سفر کہ ایک وقت او بھی آیا کہ 24 گھنٹیاں دے اندر ایک صحابی نو صرف کھان واسطے ایک کھجور ملدی رہی۔ تسی خود اندازہ کرو کڈا ڈاڈا وقت سی ہے۔
یعنی اسی کوئی زیادہ کدی حل وایا ہی نہیں، واک کرن دا ٹائم بھی نہیں ملتا، لیکن پھر بھی 24 گھنٹیاں دے اندر کنا کھا پی جانے ہیں اسی. کدی سوچیا جے رمضان شریف آوے تے ساری کسر افطاری تے کڑھ لئی دی ہے، تے جے ایک کھجور تے پوری تیاڑی ایک کھجور تے گزارا کرنا پوے تے کنا اوکھا کام ہے. پھر او صحابہ گھر نہیں بیٹھے، سفر وچ نے. گھر بیٹھیاں بھوک گھٹ لگدی ہے، سفر بندہ کرے تے بھوک چوکھی لگدی ہے. تے سفر کوئی کار دا تے نہیں، کوئی بس دا تے نہیں، ریل جہاز دا تے نہیں، سفر ہے اونٹاں تے گھوڑیاں تے پیدل. اچھا ایک بندہ پیدل سفر کرتا ہے وہ بھی تھکتا ہے، لیکن جدوں بندہ گھوڑے تے سفر کرے نا تو کہندے نے سب تو بہترین ایکسرسائز رائڈنگ ہے، گھڑ سواری. کیونکہ جدوں وہ گھوڑے تے بیٹھتا ہے، گھوڑا دوڑتا ہے نا تو سارا جسم ہلدا ہے تو بڑے زور دی. اچھا یہ گھوڑا جڑا ہے، بعض گھوڑے تے بڑے سموتھ دوڑ دے نا، تو جڑا بندہ اونٹ تے بیٹھا ہے، اونٹ تے ماشاءاللہ تے اونٹ تے بہن والے نو ہور زیادہ بھوک لگنی، ماشاءاللہ اتنے لے آؤ صاحب آج سب تسی آ جاؤ. اچھا نا 24 گھنٹیاں ایک کھجور نہیں، بلکہ او وقت بھی آیا کہ 2 صحابہ نو 24 گھنٹیاں ایک کھجور ملتی رہی. یعنی ادھی کھجور تے 24 گھنٹیاں صحابی نے گزارا کرنا. ظاہر گل ہے وہ بھی انسان سن، بھوک نے کیتا نہ تنگ، تو انہاں آپس دے اندر صلاح کی تھی. کہن گے یارو بھوک بہت لگ گئی ہے تے ہور شے بھی کھان نو کوئی نہیں، تے کیوں نہ سی اونٹ ہی ذبح کر لئیے. چلو کچھ دن تے لنگن گے نا، اونٹ ذبح کر لئیے، کچھ گوشت کھاواں گے، باقی پھر اللہ مالک. آہو یار گل تے صحیح ہے. یہ ظاہر گل ہے بندے نو بھوک لگی ہوئے تے پھر اداں دیاں سجدیاں ہی نے. چلو چل کے نبی پاک علیہ السلام کو اجازت لینے ہیں. کہا بڑی بھوک لگی ہے، جے اجازت ہوئے تے اسی اونٹ نہ ذبح کر لئیے. سرکار نے فرمایا اچھا اجازت منگ دیو؟ جی آقا. فرمایا جاؤ اجازت ہے، اجازت دیتی. صحابہ کرام نے اونٹ ذبح کرن واسطے نیزے چھرے پھڑے. اچانک حضرت عمر فاروق نے ویکھ لیا. فرمایا کی کرن لگے ہو؟ وہ جناب ویکھو نا بھوک بڑی ہے تے اسی اونٹ لگے ہیں ذبح کرن، تے باقی پھر اللہ مالک. حضرت عمر نے فرمایا تے اے دسو جے اونٹ ذبح کر کے کھا لو گے تے اگے سفر کیویں کرو گے؟ اسی کڑا گھر بیٹھے ہیں. صحابہ یار رولا نہ پا بیٹھے، بس خاموشی نہ. صحابہ کرام نو اس گل دا جواب نہ آیا تے بندے نو جدوں جواب نہ آوے تو کوئی نہ کوئی گل تے سوچدا ہی نا. صحابہ نے عرض کیتا جناب اسی تے نبی پاک علیہ السلام کو اجازت بھی لے لئیے. حضرت عمر نے فرمایا تسی اجازت لین گئے سو؟ جناب اسی اجازت لین گئے سو. اوہو جے اوتھے گئے سو تو اجازت کیوں لین گئے سو؟ ٹھہرو پھر. سدھا سرکار دی بارگاہ چ آ گئے حضرت عمر فاروق. حضرت عمر فاروق جس ویلے سرکار دی بارگاہ چ حاضر ہوئے تے عرض کی آقا جے اونٹ ذبح ہو گئے تے اگوں سفر کیویں ہوئے گا؟ تے آقا انہاں نو اونٹ نہ ذبح کرن دیو. فرمایا پھر کیویں کریے؟ آقا تسی آرڈر کرو نا انہاں نو کہ انہاں دے خیمیاں دے اندر جو کچھ کھان دا سامان ہے وہ لے آؤ. آقا ایتھے وچھاؤ دسترخوان، جو کچھ بھی آوے نا ایتھے رکھو تے پھر اتے اپنے نوری نوری گورے گورے ہاتھ مبارک چک کے برکت دی دعا فرما دیو، بس کم بن جائے گا. سرکار نے فرمایا اچھا. عمر تو پھر کر دے اعلان ہو گیا. جس وقت اعلان ہو گیا ہن صحابہ کرام نے اپنے اپنے خیمے چوں چیزاں کڈیاں. بیٹے ذرا نہ ادھر ہلن نالوں طبیعت ان کے باز پیدا ہو. میں خاموشی نہ لی. کسی نے ادھی کھجور چکی لیا کے رکھی، کسی نے تھوڑا جہا خشک گوشت دا ٹکڑا لیا کے رکھیا، کسی نے جوں دا ٹکڑا لیا کے رکھیا.
سانو لوگ مینا مار دیں تسی ختم جے نویاں نویاں چیزاں کیوں لے آگے رکھ دے او ایس واسطے لے آگے رکھ دے ہیں او لگا جے سنیا دا ختم پڑی جنے تھے او صحابہ کرام آئے چیزاں لے کے آئے اتے نبی پاک علیہ السلام نے برکت دی دعا فرما دی سبحان اللہ سبحان اللہ اللہ دے محبوب علیہ السلام نے جس ویلے برکت دی دعا فرمائی نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اے عمر صحابہ دے اندر تقسیم کرنا شروع کر دے اینا کو سامان حضرت عمر نے وننا شروع کر دیتا اللہ دی قسم کلا کلا صحابی رج گیا کھا کے رج گیا پرے دے جو برکی نہیں کٹی کیوں خدا چاہتا ہے رضائے محمدی خدا چاہتا ہے رضائے محمدی خدا چاہتا ہے رضائے محمدی خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضائے محمدی خدا چاہتا ہے رضائے محمدی خدا چاہتا ہے رضائے محمدی صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام معراج دی رات اللہ دی بارگاہ چ پہنچے جدوں واپسی ہون لگی تے اللہ نے فرمایا پیارے محبوب ایک تحفہ تے لئی جا اپنی امت واسطے سبحان اللہ تیری امت روز دیاں 50 نمازاں پڑھیا کرے گی کنیاں 50 پڑھنیاں نہیں پینیاں اچھی کہہ دیو بے شک کنیاں پڑھیا کرے گی 50 یا اللہ بالکل ٹھیک سرکار نے کوئی گل نہیں کی تھی 50 لے کے آ گئے 6ویں آسمان تے موسیٰ علیہ السلام تشریف فرما نے آقا اللہ نے کی تحفہ دیتا ہے فرمایا موسیٰ پوریاں 50 نمازاں دا تحفہ ملے ہے سبحان اللہ آقا مینوں بڑا تجربہ ہے پھر انہاں کوئی نہیں یہ پڑھنی ہے آقا جاؤ اللہ دی بارگاہ جا کے عرض کرو کٹ کرا کے لے آؤ یار ذرا دیکھنا اللہ دے نبی دا ایمان کی دیکھو نماز دی اندر نہ روز دعا منگتے ہیں اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھا راہ وکھا کیڑا سیدھا راہ صراط القرآن والحدیث یہ لفظ نے نہیں حالانکہ قرآن حدیث دا راہ سیدھا ہی ہے لیکن اے نہیں آکھیا صراط الکتاب والسنہ کتاب و سنت دی راہ تے چلا اے بھی نہیں آکھیا بلکہ رب نے فرمایا انج دعا منگنی جے صراط الذین انعمت علیہم یا اللہ اونا لوگاں دی راہ تے چلا جنہ تے تو انعام فرمایا یا اللہ کوڑیاں دے راہ تے نہ چلائیں سبحان اللہ کدے راہ تے چلا جنہ تے تیرا انعام ہے تے رب دا انعام ہویا کنہ کنہ تے ہے سورۃ نساء انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین ذرا اونچی کہہ دیو یا رسول اللہ یا اچھا اگے ایک وقت سی کہ جدوں میں جوان سا تے بیماری نے کافی مت مار دیتی ہے اگے رولا پیندا رہندا سی پرواہ ہی نہیں سی ہوندی تے ہن جنریٹر جدوں نال بیٹھا ہوئے نا کھڑ کھڑ کو لگی وہ بڑا دماغ تے اثر ہوندا ہے تے جے تقریر سننی ہے تے نال نال بولدے رہنا تاکہ وہ اثر نکل جائے ٹھیک ہے تے جدوں بھی قرآن سنو محبت نال کی پڑھنا جے سبحان اللہ سارے بولو سبحان اللہ دب کے بولو سبحان اللہ انعم اللہ علیہم من النبیین والصدیقین
والصدیقین والشہداء والصالحین. سبحان اللہ. اللہ دا انعام نبیاں تے صدیقاں تے شہیداں تے ولیاں تے. سبحان اللہ. اور نماز چ اسی دعا کی منگدے ہیں یا اللہ نبیاں دی راہ تے چلا, صدیقاں دی راہ تے چلا, شہیداں دی راہ تے چلا, یا اللہ سانو صالحین دی راہ تے چلا. سبحان اللہ. پہلے نمبر تے کی دی راہ تے چلا؟ نبیاں دی راہ تے. اور نبی دا راہ کی ہے اے موسیٰ کلیم اللہ علیہ السلام دا. کی ہویا جے گزٹ نوٹیفیکیشن جاری ہو گیا تے پھر کی ہویا؟ رب نے آرڈر جو جاری کرتا پھر کی ہویا؟ یہ بھی تیو دا محبوب ہے نا, جدوں جائے گا کٹ کرا لائے گا. سبحان اللہ. سبحان اللہ. اچھا موسیٰ گل تو اڈی ٹھیک ہے, میں گیا پہنچ گیا اللہ دی بارگاہ, سونے ہیں کیویں آئے ہیں؟ یا اللہ تو مہربانی فرمائی 50 نمازاں دیتیاں نے, پر یا اللہ تے چوکھیاں نے, کٹ کر دے. تے رب نے یہ نہیں آکھیا تے اگے کتھے سے یہ نہیں آکھیا. فرمایا اچھا لے سونیا تساں آکھیا اساں منیا 5 معاف, باقی کنیاں رہ گئیاں؟ 45. یا اللہ ٹھیک. 45 لے کے واپس آئے تے موسیٰ علیہ السلام پھر کھلوتے ہیں. اچھا ایک گل دسیو, موسیٰ علیہ السلام معراج دی رات قبر والے نبی سن کے دوجے قبر والے ہیں؟ قبر والے لوگ آندے نے قبر والے کر کچھ نہیں سکتے, ویکھو کی کری جا رہے ہیں. سبحان اللہ. آقا کنیاں رہ گئیاں؟ فرمایا موسیٰ 5 معاف باقی 45. نہیں آقا انہاں تے کوئی نہیں جے پڑھنیاں, آقا مہربانی کرو تے جاؤ واپس تے کٹ کرا کے لیاؤ. اچھا موسیٰ گل تیری ٹھیک ہے, میں گیا اللہ دی بارگاہ چ پہنچے, سونے کیویں آئے؟ یا اللہ تے 45 بھی چوکھیاں نے, یا اللہ کٹ کر دے. اللہ نے فرمایا سونے تساں آکھیا اساں منیا 5 اور معاف, باقی کنیاں؟ 40. یا اللہ ٹھیک. 40 لے کے واپس آئے تے 6ویں آسمان تے پھر موسیٰ علیہ السلام. آقا کنیاں رہ گئیاں نے؟ فرمایا موسیٰ 10 معاف ہو گئیاں نے 2 واراں چ, باقی رہ گئیاں 40. آقا مینوں بڑا تجربہ ہے, انہاں نہیں جے پڑھنیاں کٹ کراؤ, جاؤ واپس. موسیٰ گل تے تیری ٹھیک ہے, میں جاننا. لو 9 واری موسیٰ علیہ السلام نے نبی پاک علیہ السلام نو واپس بھجوایا. کنی واری؟ 9 مرتبہ. 9ویں واری گئے نا تے رب نے فرمایا سونے کیویں ہیں؟ سبحان اللہ. یا اللہ تو نمازاں دیتیاں سن 50 تے 5 کر کے 8 واراں چ یا اللہ 40 معاف کر دیتیاں نے, باقی رہ گئیاں نے 10. یا اللہ تی مہربانی فرما ہور کٹ کر دے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا حبیب پیارے ساڑی شان اما یبدل القول لدیا, ساڑیاں گلاں بدل دیاں نہیں. سونیا تیری شان والا سوف یوتیک ربک فتردا, گل تیری بھی موڑی نہیں جاندی. جا سونیا جڑا تیرا امتی زمین تے نمازاں 5 پڑھے گا, میں خدا عرشاں تے ثواب پورا 50 دا عطا فرماواں گا. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. سرکار 5 نمازاں لے کے واپس آئے. موسیٰ علیہ السلام پھر راج کھلوتے ہیں. آقا کنیاں رہ گئی ہیں؟ موسیٰ اللہ نے بڑی مہربانی فرمائی 45 معاف, باقی صرف 5. آقا پھر انہاں دے نہیں جے پڑھنیاں. آقا جاؤ نا اللہ دی بارگاہ چ, رب دی بارگاہ چ عرض کر کے کٹ کراؤ. ویسے سوچ دے تو تسی بھی ہو گے چنگا ہی سی, ایک چکر لگ جاندہ تے. پر نبی پاک علیہ السلام نے فرمایا نہیں موسیٰ ہن مینوں رب دی بارگاہ چ ایس کم واسطے جاندیاں شرم آندی ہے. میں 5 تے راضی ہاں. میرا جڑا بھی امتی روز دیاں 5 با جماعت پڑھیا کرے گا پوری پابندی نال, میں رسول قیامت والے تیاڑے باں پھڑ کے جنت وچ نال. سبحان اللہ. سبحان اللہ. تے نتیجہ کی نکلیا؟ خدا چاہتا ہے رضائے محمدی, خدا چاہتا ہے رضائے محمدی, خدا چاہتا ہے رضائے محمدی.
چیر دی گل ہے شورکوٹ دے نال ایک پنڈ ہے خاکی لکھی اتھے معراج شریف دا موقع میں گیا تقریر واسطے یہ حدیث شریف بھی سنائی میں بعد ایک مولوی صاحب کھڑے ہو کہنے گے اسد صاحب تو تقریر بہت سونی کیتی میں کہا جی شکر ہے جی تانوں بھی پسند آئی تھے اے مسئلہ بھی آج کرڑے چڑھ گیا میں کہا جی وہ کیڑا لگ پتا گیا نبی پاک علیہ السلام نو غیب دا علم کوئی نہیں میں کہا او کیویں پتا لگا کہنے لگے مون تو اے دس اپنی بولی سی نا انہوں نے مون اے دس رب نے پہلے کنیاں دتیاں ہاں نمازاں میں کہا 50 تے نبی پاک علیہ السلام کئی عرض کیتا ہائی رب العالمین تے چوکھیاں تو گھٹ کر دے میں کہا کائی نا مون ویکھے نا اسد صاحب جے نبی پاک علیہ السلام نو علم ہوندا کہ رانیاں تے 5 ہیں تے عرض کر دیندے نا یا اللہ تو جے 9 چکر لوا کے اخیر وچ 5 رکھنیاں تے ہونے 5 چ دے یہ نبی پاک علیہ السلام نے عرض کی تھی میں کہا کائی نا مون پھر غیب دا علم تو کوئی نہ ہویا میں کہا مولوی صاحب نبی پاک علیہ السلام دا نمبر تے ویسے بھی دوسرا ہے نا پہلا نمبر تے اللہ دا ہے نا اللہ نو پتہ سی کہ نہیں اخیر نمازاں 5 رہنیاں نے ہاں پتہ ہے میں کہتے مون اللہ نے کیوں نہ پہلی واری 5 دتیاں کیوں 9 چکر لوائے یہ دس تو آندہ پتہ ہی اللہ نو میں کہا ہاں نبی پاک نو ہی آئی پتہ میں کہا ہاں یہ پھر پہلے 50 کیوں دتیاں پھر 5 گھٹ کیوں ہوئیاں میں کہا صرف ایک گل دسن واسطے اوے دنیا دیو مولویو تے پیرو اب میرے محبوب نو اپنے ورگا نہ سمجھیا جے سبحان اللہ تُسی سارے مولوی سارے پیر رل کے ساری بارگاہ چرچ کرو رب العالمین 5 نمازاں چوکھیاں نے ایک نماز معاف کر دے فجر دی یا اللہ 5 نمازاں چوکھیاں نے یا اللہ رکعتاں چوکھیاں نے ایک رکعت معاف کر دے ایک رکوع معاف کر دے ایک سجدہ معاف کر دے اللہ تعالیٰ دستا ہے میرے بندیوں میرے محبوب نو اپنے ورگا نہ سمجھا جے تواڈے کہن تے میں ایک نماز معاف نہیں کردا ایک رکعت معاف نہیں کردا ایک رکوع معاف نہیں کردا ایک سجدہ معاف نہیں کردا اے میرا محبوب دے کہن تے میں پوریاں 45 نوازاں معاف فرما دینا سبحان اللہ کیوں نہ کہا خدا کی رضا چاہتے ہیں 2 عالم خدا کی رضا چاہتے ہیں جاتے طرز لاؤ میری مینوں تہاڈی طرز نہیں ہونی وہ نہ پھر اپنی بھی بھول جاندی ہے خدا کی رضا چاہتے ہیں 2 عالم سبحان اللہ خدا کی رضا چاہتے ہیں 2 عالم خدا کی رضا چاہتے ہیں 2 عالم خدا چاہتا ہے رضائے محمد خدا چاہتا ہے رضائے یارو سچی گل ہے ساری دنیا چاہندی اللہ راضی ہو جائے میری مرضی اللہ راضی ہو جائے سٹیج تے بیٹھے دوستان دی مرضی اللہ راضی ہو جائے تواڈے ساریاں دی مرضی اللہ راضی ہو جائے ولیاں دی مرضی اللہ راضی ہو جائے غوثان دی مرضی اللہ راضی ہو جائے قطبان دی مرضی اللہ راضی ہو جائے ابدال دی مرضی اللہ راضی ہو جائے نبی پاک دی آل دی مرضی اللہ راضی ہو جائے صحابہ دی مرضی اللہ راضی ہو جائے جنت دیاں حوران دی مرضی اللہ راضی ہو جائے اسمان دے فرشتیاں دی مرضی اللہ راضی ہو جائے حضرت جبریل دی مرضی اللہ راضی ہو جائے حضرت میکائیل دی مرضی اللہ راضی ہو جائے حضرت اسرافیل دی مرضی اللہ راضی ہو جائے حضرت اسرائیل دی مرضی اللہ راضی ہو جائے حضرت آدم دی مرضی اللہ راضی ہو جائے حضرت نوح دی مرضی اللہ راضی ہو جائے حضرت ابراہیم دی مرضی اللہ راضی ہو جائے حضرت اسماعیل دی مرضی اللہ راضی ہو جائے حضرت موسیٰ عیسیٰ دی مرضی اللہ راضی ہو جائے تا سورہ تو لے کے عرش اولا تک دی ساری کائنات دی مرضی اللہ راضی ہو جائے پر یارو
جدو آئی معراج والی رات اللہ نے محبوب نو بلایا براق تے بٹھایا رف رف تے چڑھایا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا دیا منزلیں طے کرائیاں فرمایا حبیب پیارے کلہم یطلبون ردائی وانا اطلب رداک یا محمد حبیب پیارے ساری دنیا چاندی ہے میں رب راضی ہو جا پر سونیا میں چاہنا تو راضی ہو جائے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ کرے تیری مدن اللہ کرے تیری مدن نبی کرے تیری مدن نبی کرے تیری مدن صحابہ کرم تیری مدن غوث کرے تیری مدن کیوں نہ کہاں خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم پر خدا چاہتا ہے رضائے محمد خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم ہن کی خیال ہے نبی پاک علیہ السلام دی کوئی مرضی چل دی ہے کہ نہیں چل دی ہے بولو چل دی ہے اپنے دل کو پوچھ لو چل دی چل دی نبی پاک دے چاہن نال کچھ ہوندا ہے کہ نہیں ہوندا ہے جی ہوندا ہے جی ہن دو نظریے نے ایتھے ساڑھے پاکستان چ ایک نظریہ ہے انہاں دوستان دا جڑے سانو گالاں کردے نے یار انی برف تقریر نہیں سننی تساں آنے ٹھنڈا میں پھر پار دے انہیں پار دے جڑے گل نے یہ مشرک نے یہ جنمی نے یہ نبی پاک دا میلاد مناندے نے انہاں دوزخ چ جانا ہے یہ ویکھو نا صحابہ تے اودن روندے پے سن ابو بکر نو غش پے رہے سن حضرت عمر نو غش پے رہے سن 12 ربیع الاول نو یہ جلوس کڈی پھردے نے میلاد مناندے نے ویکھو کڈے جنمی نے لوگ مینے مار دے نے سانو اچھا بھی تہاڈی مرضی جے صحابہ نو اودن غشیاں پے رہی سن تے صحابہ دی سنت تے پھر تسی عمل کریا کرو نا 12 ربیع الاول ٹھیک ہے پھر پھوڑی پا کے تسی بیاہ کرو آئے رویا کرو پھر صحابہ دا طریقہ تے یہ سی نا بقول تہاڈے 12 ربیع الاول نو پھر رویا کرو بھائی تاکہ لگ پتا جائے خوشیاں مناؤن والا کیڑا ہے تے افسوس کرن والا کیڑا ہے لگ جائے نا پتا اچھا یہ کدی سوچیا خوشی مناندا کون ہے کدی سوچیا جے لو دور سیاسی اس ویلے ساڈے سیاسی گروپ جڑے نا وہ وڈے 3 نے مولویاں دے گروپ نو میں سیاسی نہیں مندا اچھا ایک نواز شریف دا گروپ ایک بے نظیر دا گروپ تے ایک مشرف دا گروپ یا شجاعت دا گروپ جنہوں کہہ لو یہ 3 گروپ نے بڑے تواڈے ایس صدار دے اندر جے نواز شریف آ جائے تے کون خوش ہوئے گا نواز شریف دے گروپ والے نواز شریف والے تے سڑے گا کون او دے ویری تے جے بے نظیر آ جائے تے بے نظیر دے آن تے کون خوش ہوئے گا بے نظیر آلے بی بی آلے تے سڑن گے کون نواز شریف او دے ویری تے جے اتھے مشرف آ جائے تے ہون کون خوش ہوئے گا او دے سڑن گے کون او دے ویری نواز شریف آ جائے نا تے ویکھنا ہوئے نا اے دا کیڑا ہے تے ویری